بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو۔ ایک ٹویا نالاویا دین اے ہنے نئی ویلے علی کھڈ بالکل جمعہ شریف دے گیٹ دے نال لمے پاسوئے 13 تے 14 نمبر ڈسٹرکٹ دے وچالے دے وچ اے صرف ایک کھڈ بھی دے گنو باندھی پئی ہے۔ اللہ دے حکم نال اگو گود نال آئی تو اگو دکھینا جتنا چشمہ ریڈ بینک کنال ہے ساری او معلومات ایسے بھی پہنچ گئے ہیں جری جا بھنی ہے اے نہر ہے ایسے بھی گود سیفل کھڑے گود نالا ایک وادن تو ماشاءاللہ پانی بالکل صاف اتنا صاف ستھرا واندا پائے اے پانی ٹھیک ٹھاک چلتا پائے کہیں قسم دی اتنا پریشانی والا نظارہ کونی الحمدللہ بیکی اے جرے بان ڈٹھے نے بان دے نال بالکل نہر فل کھڑی ہے تھی لیکن وہ تاری مرضی دی گال ہے اندے نال کچھ مرمتی کروا گنو تو ٹھیک ہے نہ تو یہ پوزیشن آندی پی نے اساکو ڈسن کام ہے اگو تھاری مرضی دی گال ہے معلومات دی لاکھ نے تو شیئر کریں دوست بیٹھے تے تمبو دیش اے تمبو دی پوزیشن ہی نے میرے دوستو یہ سارا معلومات تارے تک پہنچاون سارا انشاءاللہ فرض ہے اگو تاری مرضی ہے تساں اپنا فرض ادا کرو نہ کرو اگو تے پھیلاؤ نہ پھیلاؤ انشاءاللہ ترسلو کرو اللہ دے حکم نال خدا حافظ۔